لایا مہربانی ساری اچھی پڑھو ماڑیان سینے لایا ہاتھ کھڑے کرو جنہ ہولی پڑھنا سارے اچھی پڑھو ماڑیان سینے لایا مہربانی سوڑیا ماڑیان سینے لایا مہربانی ماڑیان سینے لایا مہربانی سوڑیا بلا کے خیر پایا مہربانی سوڑیا گھر بلا کے خیر پایا سوڑیا گھر بلا کے خیر پایا مہربانی سوڑیا ماڑیان سینے لایا مہربانی امیران تے ہر کوئی کرتا دوستی ناصر غریبانا محبوبہ یارانے تیرے ماڑیان سینے لایا مہربانی پیراں وچ عرش مولا اتے موٹے کمبل کالا درد مدان کال بٹھا کے سونا درد بٹان والا ماڑیان سینے واہ قریب امت دا مالی اتے مہر شفاعت کردہ جبرائیل جہے جس جا کے او نبیاں دا سر کردہ ماڑیان سینے اللہ دا شکر ادا کرو مسجد وچ بیٹھے ہو جمعے دے مبارک ساتھاں نے آکھو الحمدللہ اچھی بولو کیوں اللہ دا شکر ادا کریے اس واسطے ساڈا راکھا کمڑی والا ہے ساڈا راکھا مدینے والا ہے مولانا روم رحمت اللہ علیہ لکھ دینے فرماؤ دینے کہ ایک دن ایک گڈریا چرواہا بکریاں نو چرا رہے او دا دھیان کوئی سجے کھبے ہویا ایک بھیڑیا بگیاڑ آیا تے او دی ایک بکری نو اٹھا کے لے گیا بھیڑیے نے آؤ ویکھے نہ تو ویکھے نہ سجا نہ کھبا نہ اگا نہ پیچھا بس دڑا دڑ دوڑ لگا رہے اگے دل سی او دے وچ جا کے گھرام کر کے گر گیا ان بھیڑیا بھی ہوتے تے بکری بھی ہوتے دوویں کنارے دے نال لگ گئے نہ بھیڑیے تو نکلیا جائے نہ بکری تو نکلیا جائے بھیڑیے نے بکری نو ویکھیا بکری نے بھیڑیے نو ویکھیا بھیڑیے نے ویکھیا بکری نو بھی میں نو کھا بھی نہیں سکیا تے پھس بھی گیا بکری نے بھیڑیے نو ویکھیا تے مسکران لگ پئی ہسن لگ پئی او جگہ مر جائے تو ہسنی ہے پئی سانو تے باہر کڈن والے کوئی نہیں
تو ہسنی ہے پئی اسی پھس گئے ہاں تو بھی پھسی کھلوتی میں بھی پھسیا کھلوتا تو ہسنی ہے پئی ایتھے تے رون دا ویلا تو ہسنی کیوں ہے مولانا روم فرماتے نے او بکری مزید مسکرائی او زکیا گالے وے میں جدوں میرے مالک نے جانا ہے نا کر بکریاں دہن دا دودھ دہن دا بکریاں چون دا ویلا ہونا ہے شام دا انہیں پھر صاحب تیرے میری بھی دیکھ بھال تے کرنی ہے نا انہیں پھر مینوں ڈھونڈنا جدوں انہیں ویکھنا بھی ایک بکری کاٹے ان میں یاد آ جانا او مینوں یاد کرے گا او پھر گھر چین نال پوے گا نہیں ہائے اونی دیر سکون نہیں ہونا جنی دیر مینوں حاصل نہ کر لوے گا جنی دیر مینوں او تلاش نہ کر لوے گا میرا تے کوئی ہے جیڑا مینوں کڈ کے لے جائے گا میرا کوئی ہے میرا کوئی ہے جیڑا مینوں نکال کے لے جائے گا میں ہسنی تے ساما تیرا ہے کوئی نہ میرا ہے مسکراؤ سنیو اپنے مقدران تے ناز کریا کرو اپنے مقدران تے فخر کریا کرو ہر ویلے اللہ دا شکر ادا کریا کرو اسی او سنی نہیں اسی او مسلمان نہیں جنہ دا ہے کوئی نہ اور رونا انہاں نوں چاہیدا جنہ دا ہے کوئی نہ جنہ دا پیچھے رکھا کوئی نہیں ساڈا رکھا کملی والا ہے سانو کون مٹاون والا ہے اللہ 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 اپنے آپ نے فخر کریا کرو مدینے والے دے تاجدار نے سانو بچا لینا اللہ دی مہربانی دے نال مدینے والا سانو بچائے گا اس ویلے ساڑیاں ٹوراں بھی وکھریاں ہون گیاں اس ویلے ساڑیاں ٹوراں بھی ہولی بولو ساڑیاں ٹوراں بھی اس ویلے اسی بھی ویکھن دے قابل ہوواں گے نور آنکھ میں تو چہرہ پہ اجالے گے نور آنکھ میں تو چہرہ پہ اجالے گے مصطفیٰ والوں کے انداز نرالے حضور فرماتے ہیں پھر ایسا بھی مرحلہ آ جائے گا کہ میرے سارے امتی بخشے جان گے اور کچھ باقی رہ جان گے میں پھر سر سجدے وچ رکھ دیا عرض کراں گا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے اجے بھی جہنم وچ جلدے نے پے اللہ فرمائے گا محبوب پریشان نہ ہو جنہ دے دل دے وچ تو محسوس کرنا ہے کہ جو دے دانے دے برابر ایمان موجود ہے انہاں نو کھچ کے جنت وچ لے جا میرے آقا فرماؤندے نے میں جاواں گا جہنم جنہ دے دل وچ جو دے برابر جو دا دانا کتنا گھندا ہے جو دے دانے دے برابر جنہ دے دل وچ ایمان باقی ہوئے گا حضور فرماؤندے نے میں انہاں نو کھچ کے جنت وچ لے کے جاواں گا پھر میں دوبارہ سر سجدے وچ رکھ دیواں گا عرض کراں گا اللہ میرے امتی اجے بھی جہنم وچ چلدے نے پے اللہ فرمائے گا سونے لے جا انہاں نو کڈ کے جہنم دے وچوں جنت ول گندم دے دانے دے برابر جنہ دے دل وچ ایمان موجود ہے میرے آقا فرماؤندے نے میں جہنم دے وچوں کھچ کے جنت وچ لے کے جاواں گا میرے آقا فرماؤندے نے میں جہنم دے وچوں کھچ کے اپنے امتیاں نو جنت وچ لے کے جاواں گا آخری مرتبہ میرے نبی پھر سر سجدے وچ رکھن گے اللہ فرمائے گا سونیا اجے بھی کوئی سفارش باقی ہے اجے بھی کوئی شفاعت باقی ہے میرے نبی عرض کرن گے ہاں اللہ کان فی قلبہ
مثقال ذرة من خير فقولوا لا الہ الا اللہ ومحمد رسول اللہ. اللہ ایسے بھی لوگ موجود ہیں جنہاں دے دل دے اندر ذرے دے برابر ایمان موجود ہے. اللہ مینوں گوارا نہیں ذرہ برابر جنہاں دے سینے وچ ایمان موجود ہوئے وہ جہنم دے وچ جلے. اللہ فرمائے گا سونیا اساں تینوں راضی کرنا ہے, اساں تینوں راضی کرنا ہے جویں تو راضی ہوے گا اسی اونجی راضی ہاں. حضرات گرامی قدر اللہ جدوں فرمائے گا سونیا اساں تینوں راضی کرنا ہے, میرے آقا فرماؤندے نے میں دوبارہ دوڑ کے جہنم والے جاواں گا. فرشتیاں نو آکھاں گا فرشتیو میرے فلاں امتی نو بھی نکال کے لیو, فلاں امتی نو بھی نکال کے لیو, فلاں امتی نو بھی نکال کے لیو. فرشتے نکال کے لے آن گے میرے نبی کھچ کے جنت وچ لے کے جان گے. حضرات گرامی قدر کئی عقل پرستان نے نبی نو اللہ نے کیڑا اختیار دیتا ہے اگر تیرا بچہ نکا جیا ماری جائے قیامت والے دن کھچ کے تینوں جنت وچ لے کے جائے گا. جڑے قرآن نال تو پیار کرنا ہے ایک قرآن دیا سورتاں تینوں کھچ کے جنت وچ لے کے جان گیاں. جڑا بندہ روزے رکھ لے روزے بروزے قیامت جنت وچ کھچ کے لے کے جان گے. انہاں ساریاں چیزاں دے بارے یہ عقیدے رکھنے کہ ایک کھچ کے جنت وچ لے کے جان گیاں. ساڈا بھی یہ عقیدہ ہے جتے اے چیزاں کھچ کے جنت وچ لے کے جان گیاں آمینہ دا لال بھی اپنے امتیاں نو کھچ کے جنت لے جائے گا. میرے آقا فرماتے نے جدو میرے ساری امتی جنت وچ ٹر جان گے ہن دوجے نبیاں دی واری آوے گی, دوجے نبیاں دی واری آوے گی. ہن دوجے نبیاں دی امتاں دا کی حساب چلے گا؟ اے حدیث سنو تے تقریر ختم کریے. آقا فرماتے نبی آن گے اللہ دی بارگاہ دے اندر کئی ایسے بھی نبی ہون گے جنہاں نال ایک امتی ہوے گا, صرف امتی ایک امتی انہاں دے نال ہوے گا یا اللہ اے میرا امتی تے میں دا نبی. حضور فرماتے نے کئی ایسے نبی ہون گے جنہاں دے دو امتی ہون گے, کئی ایسے نبی ہون گے جنہاں نال صرف 3 امتی ہون گے, اور کئی ایسے نبی ہون گے جنہاں نال کچھ زیادہ بھی امتی ہون گے. یہ جدو آن گے حضور فرماتے نے اللہ انہاں امتیاں نو پوچھے گا اے امتیو کیا میرے جڑے نبی تواڈے کول کھڑے نے تواڈے نبی تواڈے تک تبلیغ کرتے رہے میرا پیغام پہنچاندے رہے؟ چنانچہ سارے نبیاں دی امتاں انکار کر دین گی آکھن گیا اے اللہ ساڈے تک انہاں نے کوئی پیغام نہیں پہنچایا, ساڈے تک کوئی پیغام نہیں پہنچیا. میرے آقا فرماتے ہیں اس ویلے انبیاء پریشان اڑ گئے اسی انہاں دے اتنے وقت کیتے اتنی انہاں نے تبلیغاں کیتیاں انہاں نے اج انکار کر دیتا ہے. اللہ فرمائے گا اچھا انہاں نے کوئی پیغام نہیں دیتا تانوں یا اللہ کوئی نہیں دیتا. اصل گل اے کہ وہ امتاں اپنے تو ٹال مٹول کر کے انبیاء دے گل انبیاء دے کھاتے سارے اپنے اعمال ڈالنا چاہتے مگر انج ہوے گا نہیں. جدو بہتیا زبان ٹاں کرے گی یہ زبان بند بھی ہو جائے گی اس ٹائم پھر ہاتھ تے پیر بھی گواہیاں دین گے. مگر اے ساڈے بارے حکم ہے جڑیاں دوجیاں امتاں نے انہاں دی ہاتھ پیر نہیں اساں گواہیاں دینیاں نے. او تواڈی شان پڑھن لگا جے سبحان اللہ کھوتے. میرے آقا فرماتے نے اس ویلے ساریاں امتاں آکھن گیاں اے اللہ انہاں ساڈے تک پیغام نہیں پہنچایا. اللہ فرمائے گا واقعی ہاں یا اللہ کو نہیں پہنچایا. اللہ فرمائے گا اچھا ہاں بھی نبیو
تسی انہاں دے بارے کی کہنا چاہتے ہو؟ تسی بھی بولو۔ نبی عرض کرن گے یا اللہ اساں تے پیغام پہنچایا بہترین طریقے دے نال پہنچایا، ہن اے ساڈا انکار کر رہے نے، ساڈی تبلیغ نو رد کر رہے نے۔ اللہ فرمائے گا اگر تساں کوئی پیغام پہنچایا ہے تے پھر تواڈے کول کوئی دلیل کوئی گواہ ہے؟ فرشتے انبیاء کہن گے ہاں یا اللہ ساڈے کول گواہ ہے۔ کیڑا گواہ جے لیاؤ حاضر کرو۔ پس بلایا جائے گا نبی پاک دی امت نو۔ ایک نعرہ عرب بھائی مارو، میں حدیث نہ بریاز اللہ فرمائے گا اچھا اے نبیو تواڈے کول کوئی گواہ ہے تے پیش کرو۔ وہ آکھن گے ہاں یا اللہ ساڈے کول گواہ ہے۔ کی گواہ؟ فیقول محمد صلی اللہ علیہ وسلم و امتہ، یا اللہ ساڈے کول محمد گواہ ہے، محمد دی امت بھی گواہ ہے۔ سبحان اللہ، اونچی بولو۔ یا اللہ جڑے اونچی بولدے نے رمضان دے مہینے مدینے دی زیارت عطا فرما۔ میرے آقا فرماتے نے میری امت نو اللہ بلائے گا، نبی پاک نو نہیں، امت نو۔ میرے آقا فرماتے نے فتدعا امتی، میری امت نو بلایا جائے گا۔ اللہ فرمائے گا ہاں امتیو۔ اے نبی تے امتی دا رولا ہے، اے کڈو تسی، اے تسی کڈو، انہاں دا معاملہ تسی حل کرنا ہے۔ تواڈے تے گڈ پے گئی ہے، اے تواڈے سر تے گل آ گئی ہے، ڈیرا ہن تساں بھرنا ہے۔ دسو اے اللہ کی گل ہے؟ اللہ فرمائے گا نبیاں دے نے اساں تبلیغاں کیتیاں، اے آندے نے نہ تبلیغ نہیں کیتی۔ بولو اساں نبیاں کولوں گواہ منگے نے، انہاں نے نبیاں نے آکھیا اللہ تو محمد نو بلا لے اور محمد دی امت نو بلا لے۔ میں چاہیا کہ محمد نو بعد وچ بلاواں، اگر لوڑ پہلا محمد دی امت نو بلا لواں۔ او محمد دی امتیو ذرا بولو تے دسو کیا نبیاں نے تبلیغ کیتی ہے کہ کوئی نہ؟ سارے امتی آکھن گے فیقولون نعم یا اللہ، اے اللہ امتاں جھوٹ بیاں بول دیاں نے، اے سارے نبی تے رسول سچ پہ بول دے نے۔ اللہ فرمائے گا وما علمکم، او تانوں کیویں پتہ لگے، تانوں کنے دسیا، تسی کیویں جان گئے ہو کہ سارے نبیاں نے تبلیغاں کیتیاں نے، اے امتاں جھوٹ بیاں بول دیاں نے۔ ہن اسی سارے بول کے آکھاں گے، محمدی امت بول کے آکھے گی اخبارنا نبینا محمد صلی اللہ علیہ وسلم بذالک ان الرسول قد بلغ۔ اے اللہ سانو ساڈے نبی محمد نے خبر دیتی، سانو ساڈے نبی محمد نے دسی ہے کہ سارے نبیاں نے بہترین تبلیغاں کیتیاں، سارے نبیاں نے اپنی بساط نلو بڑھ کے لوکاں تک حکم الہی پہنچایا، لوکاں نو اللہ دے دین دا درس دیتا، لوکاں نو شریعت و طریقت دا درس دیتا۔ چونکہ سانو نبی نے دسیا ہے فصدقنا، اسی محمد دی آکھن دی اتے اینا سارے نبیوں دی تصدیق کرنے آئے، اسی نبیوں دی تصدیق کرنے آئے، جملہ ضائع نہ کرنا، اسی نبیوں دی تصدیق کرنے آئے۔ آمینہ دے چن نے آکھے ہے کہ آدم تبلیغ کیتی ہے، آمینہ دے چن نے آکھے ہے نوح نے تبلیغ کیتی ہے، آمینہ دے لال نے آکھے ہے کہ شیس نے چنگی تبلیغ کیتی، ادریس نے بھی چنگی تبلیغ کیتی، عبداللہ دا بیٹا دس کے گیا ہے، ابراہیم نے بڑے سونے انداز دے اندر تبلیغ کیتی، اسماعیل نے بڑی ٹھیر تبلیغ کیتی، موسیٰ تے عیسیٰ نے اپنی امت نو تبلیغ کیتی۔ اللہ اے امت ساری بکواس کر دی ہے نبی سچے نے، کیونکہ ساڈے نبی نے انہاں دی تعریف کیتی، اسی انہاں دی تصدیق کرنے ہاں۔ امتیو خوش ہو جاؤ، اور میں تانوں نبی دی
کتنی کو عظمت بیان کر کے سناوا کتنی کو فضیلت پڑھ کے سناوا جنہ دی تصدیق محمد امتی کرن او اللہ دے نبی نے جنہ دی تصدیق تو دے میں کرانگے او اللہ دے رسول نے جنہ دی تبلیغ دی تصدیق نبی دی امت کرے اللہ سانو اینی شان دے دے گا اسی نبیوں دی تبلیغاں دی تصدیق کرنگے اسی آدم دی تبلیغ دی تصدیق کرانگے شیس دی تبلیغ دی تصدیق اسی کرانگے توجہ ادریس دی تبلیغ دی تصدیق اسی کرانگے 1 لاکھ دے کئی ہزار نبیاں رسولاں دی تبلیغاں دی تصدیق اسی کرانگے اللہ نے سانو نشان دیتی ہے ساڈے نبی نو کتنی شان دیتی ہے اللہ نے ساڑھے نبی نو کتنی کو شان دیتی ہوئے گی اللہ نے سانو اینی شان دیتی ہے بلکہ ایک روایت چیز بھی آؤں ہے اللہ تعالی حضرت نوح علیہ السلام نو بلائے گا اونا دی امت نو بھی بلائے گا اللہ فرمائے گا نوح بول نوح علیہ السلام آکر گی اللہ میرا سارا معاملہ تیرے سامنے اے میری امت بھی تیرے سامنے تقریباً 1000 سال میں انہوں تبلیغ کی تھی 90 تو 91 بندہ مسلمان نہیں ہویا اللہ ہون ساری قوم حاضر ہے میں انہوں بڑا ڈراندہ دھمکاندہ رہا میں انہوں آیا انہوں آکھیا کیڑے بوٹھے نال اللہ دی بارگاہ وچ جاؤ گے یاندے سامنے دیکھی جائے گی پتہ نہیں ایسا اٹھایا بھی جانا کہ کوئی نہ اللہ انہوں نے مسلسل پہ در پہ تیرے حکم دی نافرمانی کی تھی انہوں نے میری اتباع نہ کی تھی انہوں نے مینوں سچیاں نہ منیا میری وجہ تو انہوں نے تینوی نہ منیا اللہ فرمائے گا ہاں بھئی نوح دی امت بولو پونجی آکھن گے اللہ سانو دے پتہ ہی کوئی نہیں ساڑھے نہ گل بات ہی کوئی نہیں ہوئی نوح علیہ السلام ان کھلو جان گے اللہ فرمائے گا نوح ہون بول تو آنا میں بڑی تبلیغ کی تھی میں بڑی آگے تبلیغ کی تھی بڑے واضح و نصیحت کی تھی یہ آتے نے ساڑھے تک گل پہنچی کوئی نہیں نوح علیہ السلام آکھن گے ہاں اللہ میں تے تبلیغ کی تھی میری تبلیغ میں شک نہیں اللہ تو بہتر جاننا ہے اللہ فرمائے گا اتھے عدل ہوئے گا کوئی گواہ پیش کر کوئی گواہ پیش کر حضرت نوح علیہ السلام آکھن گے ہاں یا اللہ میرے کل گواہ موجود ہے اچھی سبحان اللہ ہاں میرے کل یا اللہ گواہ موجود ہے کیڑا گواہ اللہ فرمائے گا گواہ نو جلدی لے گیا اللہ دے نبی حضرت نوح علیہ السلام جنت والے دوڑنے گئے حضرت جناب خلیفہ بلا فاصل اچھی سبحان اللہ خلیفہ بلا فصل خطیب الصحابہ امام الصحابہ سید الصحابہ حضرت جناب ابو بکر صدیق والے دوڑنے گئے حضرت ابو بکر صدیق دا آگے بوا کھڑکا بن گئے صدیق اپنے محل دوبارہ بن گئے پیارے نوکی دے آئے صدیق میرے نالا اللہ نے میرے تم گواہ طلب کیتا ہے تسی میری آگے گواہی دے وہاں جناب صدیق نوح علیہ السلام دے نال اللہ دے میزان دے قریب آن گے اللہ حاضران اللہ فرمائے گا صدیق تو ایدہ گواہ بن کے آیا ہاں یا اللہ میں گواہ بن کے آیا میں ایدی گواہی دے ماما کام جھوٹ بھی بول دیئے تیرا نبی سچ پیا بول دے انہیں واقعاتاً تبلیغ کی تھی اللہ فرمائے گا صدیق تو کیڑی گلدی بنیاد رکھ کے آنے بیا انہیں تبلیغ کی تھی تو دے کئی ہزار سال بعد پیدا ہویا تیرا زمان نہیں تو ایدی کی میں گواہی دے منوان سے آ گیا جناب صدیق عرض کر دینے مولا میں ایک بار نہیں میں 2 بار نہیں میں کئی باری تیرے محبوب کی زبان وچوں سنیا ہے کہ جناب نوح علیہ السلام نے تبلیغ دا حق ادا کر دیتا
تو نے نصیحت دا حق ادا کر دیتا تقریر دا حق ادا کر دیتا لیکن انہاں دی امت دی بدقسمتی کہ امت نے دین قبول نہ کیتا اللہ تیرے رسول دی گل سچی ہے اللہ اے اللہ مینوں چونکہ تیرے نبی نے دسی ہے مینوں تیرے نبی دی زبان تے نہ یقین ہے جویں تیری توحید تے یقین ہے جویں تیری الوہیت تے یقین جویں معاشر دے تینوں تے یقین رکھنا میں تیرے نبی دی زبان تے یقین رکھنا اللہ چونکہ تیرے نبی نے فرمایا ہے کہ نور نے تبلیغ کیتی ہے اے جھوٹے نے میں گواہی دینا مان نور نے تبلیغ کیتی ہے اللہ فرمائے گا اچھا اللہ فرمائے گا لے جو انہوں جہنم میں دھکیل دے پھر او امتی جڑے انہاں دے پیروکار ہون گے انہاں نوں جنت نصیب ہوے گی مگر جڑے پیروکار نہیں ہون گے جنہاں نے انبیاء دی گلاں نہیں منیاں ہون گیاں انہاں نوں جہنم رسید کیتا جائے گا لیکن حضور دے امتی او جنہاں نے اتباع کیتی ہو تے سبحان اللہ مگر جنہ اتباع نہیں کیتی کو ماڑے لی سے کم کر بھی لے جہنم دی آگ وصول کرن تو بعد جہنم پہ چلوکے نہیں رہ گے بلکہ حضور دی شفاعت نہ جنت ضرور داخل ہون گے جنت ضرور ملے گی اے فقط اعزاز امت محمدی نو حاصل حضور فرماتے ہیں کہ بروز قیامت حالانکہ ادھی جتنے انسان ہون گے انہاں دے وچوں ادھے انسان دوجیاں امتاں ہون گے ادھے انسان صرف امت محمدی دے ہون گے لیکن جدو جنت جان گے 120 صفحہ ہون گیا جنت وچ سارے جنتیاں دی کتنی صفحہ 100 پنجابی وچ 6 120 صفحہ جنتی لوگاں دی ہون گیا ہن آپے حساب لا لو بھی او دوجے کنے کو جنت وچ گئے نے تے سا کنے کو جانا ہے حضور فرماتے نے میری امتیاں دیاں صفحہ 80 ہون گیا تے 40 صفحہ دوجے امتیاں دیاں ہون گیا یہ دا مطلب ہے اچھا ایک اور حدیث پاک دے وچ حضور نے مثال دے کے بیان فرمایا صحابہ فرماتے ہیں کہ ایک دن نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال ایک خیمے دے وچ بیٹھے سا دوران سفر رات نو خیمہ لگا آرام کیتا اس خیمے دے وچ بیٹھ کے حضور نے صحابہ نو فرمایا صحابہ کیا تسی راضی ہو کہ 1/4 مسلمان جنت وچ ٹر جان صحابہ نے عرض کی سونیا کیوں نہیں اسی راضی جی میں بادشاہ کر دینا اسی راضی حضور دا دریا رحمت جوشی چایا چند لمحے بیتے صحابہ کیا تسی ہون راضی ہو جڑے میں بولنے لگا ہون راضی ہو 1/4 نہیں 1/3 حصہ تسی جنت جاؤ گے سونیا سی راضی یا رسول اللہ اندھے تو اگے نہیں مہربانی ہو سکتی حضور نے تھوڑی دیر توقف فرمایا اچھا صحابہ بھی نا موقعہ نو اڈیک دے سن اڈیک اچھ نہیں دے سن بہی کوئی موقع تھی آوے تے اسی کوئی گل کریے نبی پاک نے فرمایا صحابہ اچھا 1/4 نہیں تے 1/3 بھی تو منظور نہیں کوئی گل نہیں اسا اللہ نال وعدہ لے لے نصف بندے امت میری دے جنت داخل ہون گے صحابہ نے عرض کی سونیا کوئی اور مہربانی ہو جائے حضور نے فرمایا بس ایک حصہ نہیں جائے گا باقی 3 حصے جنت جان گے صحابہ مغموم ہو گئے کچھ صحابہ اٹھے انہوں نے عرض کی یا رسول اللہ وہ جڑے جنت جان گے انہوں نے اسی بھی ہیں کہ کوئی نہ اسی انہوں نے شامل میرے آقا نے فرمایا ہاں تسی انہوں نے شامل ہو تسی انہوں نے شامل ہو یاد رکھنا او بندہ جڑا شرک کر دے میں کئی احادیث دا عرق پیش کر رہا جڑا بندہ شرک کر دے کلمہ پڑھنے تو بعد اس بندے تو علاوہ ہر بندے میں نبی پاک دی شفاعت نصیب ہوئے گی سود خور میں شفاعت نصیب ہو جائے گی
بدکار نو جھوٹ بولن والے نو گھٹنار یہ ساریاں رضائل اخلاق جنہیں بھی گندیاں حرکتاں نے ان ساریاں حرکتاں والیاں نو نصیب ہو جائے گی شفاعت محمد مگر جڑے بندے شرک کردے ہون گے انہاں نو شفاعت نصیب نہیں ہوے گی وہ میں ہنے دس دے ایتھے پھر نبی پاک نے فرمایا صحابہ ساری جنت ٹر جان گے مگر انہیں کو پیچھے میرے امتی بچ جان گے تے مینوں انہاں دی پرواہ بھی کوئی نہیں کنے کو جڑے جہنم میں جلن گے کنے کو حضور نے فرمایا ایک بیل ہوئے سیاہ رنگ دا سارا ٹوٹل سیاہ رنگ دا بیل میں حدیث پاک دا مفہوم پیش پہ کرنا سیاہ رنگ دا بیل ہوئے اکا دکا وال تو دا چٹا ہوں دئی ہے فرمایا انج جی میں اکا دکا چٹے رنگ دا وال ہوندا نا سیاہ رنگ دی جلد والے بیل دا انج کر کے میرا اکا دکا امتی جڑا ہوئے گا نا شرک دا ارتکاب کردا او جہنم وچ سڑے گا باقی سارے جنت جان گے پھر رسول نے مثال دیتی فرمایا اے بھی مثال لے لو ذہن وچ جویں لال سرخ بیل ہوئے تے اکا دکا وال او دا کالا وی ہوندا ہے او جڑا اکا دکا کالا وال ہوندا ہے او دی طرح میرے امتی جڑے مشرک ہون گے او جنت وچ نہیں جان گے باقی سارے نو میں کھچ کے جنت وچ لے کے ٹر جاواں گا میں سارے نو جنت وچ لے کے ٹر جاواں گا میں سارے نو جنت وچ لے کے ٹر جاواں گا صحابہ نے عرض کی سونیاں کیا جڑے نیکوکار نے اے انہاں نو تسی جنت وچ لے کے جاؤ گے میرے آقا نے فرمایا نیکوکار بھی جنت وچ جان گے جنہاں نے نیک کام نہیں کیتے ہون گے بالخصوص میری شفاعت انہاں واسطے ہوے گی جڑے کبیرہ گناہ کردے ہون گے جنہاں نے بڑے گناہ کیتے ہون گے میری شفاعت انہاں واسطے ہوے گی نیک عمل تے مان ہے نیک کاران نیک عمل تے مان ہے نیک کاران سرکار دبوا کافی آگن غاران مل کے بڑا نیک عمل تے مان ہے نیک کاران نیک عمل تے مان ہے نیک کاران سرکار دبوا کافی آگن غاران بات ودیریاں کلگیاں مالے رابڑ گئے پیش جد دربار خدا وچ غامڑ گئے بات ودیریاں کلگیاں مالے رابڑ گئے پیش جد دربار خدا وچ غامڑ گئے پر خوف نہیں سرکار دیا ہو بداران پر خوف نہیں سرکار دیا ہو بداران پر خوف نہیں سرکار دیا ہو سارے ہو بدار اچھی بڑھو پر خوف نہیں سرکار دیا